جناب فہیم الحسن زاہد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمده ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ حضرات محترم، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات، آپ علیہ السلام دی ذات برکتاں دا مجموعہ اور منبع ہے، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جسم دے متعدد اعضاء و برکتاں دا حصول کیتا ہے۔ چند ایک مثالاں مختصر وقت اندر تواڈے سامنے گوش گزار کر کے میں اپنی بات مکمل کرنی۔ اللہ تو دعا ہے جو کچھ بیان کراں اللہ میرے سمیت و سارے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل مالا اللہ تعالی دا قرآن اعلان پیا کردا ہے، فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ حضرات محترم توجہ کرنا ذرا، نبی پاک علیہ السلام دے وجود تو میرے پیغمبر دے صحابہ نے بڑیاں برکتاں حاصل کیتیاں نے۔ کتے میرے پیغمبر دے صحابہ سفر اندر جا رہے ہو، بڑھ پانی ختم ہو جائے، پانی تھوڑا جہا پیالے دے اندر نبی پاک دے سامنے رکھیا جاندا ہے تے میرے پیغمبر پیالے دے اندر انگلاں ڈال دے نے تے میرے پیغمبر دیاں انگلاں دے وچوں پانی دے چشمے جاری ہو جاندے نے۔ میرے پیغمبر علیہ السلام دے استعمال دی ہر چیز تو نبی پاک دے صحابہ نے برکت حاصل کیتیاں۔ نبی پاک دی ایک صحابیہ سیدہ شفاء بنت عبداللہ رضی اللہ تعالی عنہا، آپ انہاں دے گھر اندر تشریف لے کے جاندے نے۔ انہاں نے ایک الگ بچھونا نبی پاک واسطے بچھایا ہے۔ جدوں نبی پاک کو دیتے آرام کر دینے تے میرے پیغمبر دا پسینہ جمع کر لیندیاں نے۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا دے بارے اندر آندا ہے، نبی پاک ایک دن ام سلیم رضی اللہ تعالی عنہا دے گھر اندر گئے تے میرے پیغمبر نے ایک مشک نو منہ لگایا تے پانی نوش فرمایا تے سیدہ ام سلیم نے مشک دا حصہ کٹ کے رکھ لیا برکتاں دے حصول واسطے۔ میرے پیغمبر علیہ السلام کو لربا سقفی آیا صلح حدیبیہ دے موقع تے قریش مکہ دا سفیر بن کے تے جدوں واپس گیا نا تے قریش والے کہن لگے کی ویکھ کے آیا محمد تے محمد دی جماعت اندر تے عروہ سقفی کہن لگا میں جڑا ادب دا نظارہ ویکھ کے آیا مانا نبی پاک علیہ السلام حجامت کرواندے نے تے بال کٹواندے نے تے صحابہ کرام میرے پیغمبر دے ارد گرد جمع ہو جاندے نے، کھڑے ہو جاندے نے۔ ایک بال بھی میرے پیغمبر دا ضائع نہیں ہون دتا جاندا۔ میرے پیغمبر جس پانی نال وضو کر دینے وضو دا پانی بھی صحابہ کرام ضائع نہیں ہون دیندے، بلکہ میرے پیغمبر دے وضو دے پانی نو اپنے جسماں تے ملیا جاندا ہے، تبرک واسطے انہوں اپنے کول رکھیا جاندا ہے۔ میرے پیغمبر دے کٹے ہوئے ناخن بھی صحابہ کرام دے کول محفوظ سن، حتیٰ کہ میرے پیغمبر کو چادر اپنے جسم دے نال لگا لیندے۔ ایک صحابی کہندا محبوبہ چادر مینوں دے دیو، میرے پیغمبر نے چادر عنایت فرما دیتی۔ دوسرے صحابہ لڑن لگ پے، جھگڑا کرن لگ پے، تو کیوں طلب کیتی یہ چادر نبی پاک کولوں؟ تے صحابی کہندا اے نبی پاک دے تن نہ لگ گئی ہے تے برکتاں والی ہو گئی ہے، میں برکت دے اصول دی خاطر اس چادر نو اپنایا تے مینوں اپنا کفن بناواں گا۔ توجہ کریا جی میری گل وال گل سمجھ اندر آئے گی۔ نبی پاک دے بالاں تو صحابہ نے تبرک حاصل کیتا، میرے پیغمبر دیاں انگلیاں تو صحابہ نے تبرک حاصل کیتا۔ سخت سردی دے اندر بھی مدینے والے پیالیاں وچ پانی لے کے آندے، میرے پیغمبر برکت دی خاطر پیالے دے پانی وچ ہاتھ رکھ دیا کر دے۔ میرے پیغمبر دے جسم دے نال لگیاں چادراں تو بھی صحابہ کرام نے تبرک حاصل کیتا۔ یہ دی لسٹ بڑی لمبی ہے کہ میرے پیغمبر دے صحابہ نے نبی پاک دے وجود نہ لگی ہر چیز تو برکتاں حاصل کیتیاں نے، لیکن جویں ہی میرے پیغمبر دنیا تو چلے گئے نا، جویں میرے پیغمبر دنیا تو تشریف لے
لے کے گئے. کسے میرے پیغمبر دے صحابی نے او جڑے میرے نبی دی زندگی دے اندر وال نہیں سنجایا ہون دیندے, جڑے میرے نبی دی زندگی دے اندر میرے پیغمبر دے ہتھاں تو برکت حاصل کریا کردے سن, جدوں ٹر گئے میرے پیغمبر دنیا تو کسے صحابی نے میرے پیغمبر دی جُتی دی شبیہ نہیں بنائی, نہ ابو بکر بنائی, نہ عمر بنائی, نہ عثمان بنائی, نہ علی بنائی. کسے پیغمبر دے صحابی نے آکھیا ہوئے میں دورے تبلیغ اندر مصر اندر جا رہا ہاں, مینوں نبی پاک دی قبر تے ریاض الجنہ دی بڑی یاد آئے گی, میں ریاض الجنہ دی شبیہ بنا کے تے نال لے کے ٹر جانا وا. نہ میرے پیغمبر دی جُتی دی شبیہ بنائی گئی, نہ میرے پیغمبر دے کپڑیاں دی شبیہ بنائی گئی, نہ میرے پیغمبر دے روضہ پاک دی شبیہ بنائی گئی. صحابہ کرام نے کسے چیز دیاں شبیہاں نہیں بنائیاں. اگر شبیہاں بنانا جائز ہوندیاں, اگر شبیہاں تو تبرک حاصل کیتا جاندا, اگر میرے پیغمبر دی جُتی تے نالے پاک دی شبیہ بنا کے او دے تو برکت لینا جائز ہوندا, ابو بکر بھی میرے پیغمبر دیاں جُتیاں دی شبیہ بنا کے دے تو برکت حاصل کر دے. زندہ پیغمبر سن, ساریاں صحابیاں برکتاں لیاں, پر نبی پاک دے دنیا تو جان تو بعد کسے بھی برکتاں نہیں لیاں. نہ میرے پیغمبر دی جُتی دی شبیہ بنائی گئی, نہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے روزے دی شبیہ بنائی گئی. ہن تے او کاڑے دے اندر پچھلے سال جڑی 12 ربیع الاول آئی ہے نا, ابو بکر صدیق دی شبیہ بنا کے تے ایک بابا بھی انہاں پہاڑیاں دے وچ کڈ دیتا, پھر ایک ہور بھی ملتان دے اندر 2 سال پہلے بٹھائی گئی. کیڑیاں کیڑیاں چیزاں دیاں شبیہاں دا انکار کیتا جائے. پیغمبر دے صحابہ نے پیغمبر دے ہوندیاں ہر چیز تو برکتاں لیاں نے, پر نبی پاک دے جان تو بعد دنیا تو کسی شے دی شبیہ نہیں بنائی, نہ کسی شے تو برکتاں لیاں نے. اللہ اکبر. ایک جملہ تے میں اپنی بات مکمل کراؤں. اونچیاں شاناں مالک آپ عطایاں نے, سوہنا آیا جگ بچ پئیاں دہائیاں نے, اونچیاں شاناں مالک آپ عطایاں نے, تیرا پیار عبادت میری تائیوں پڑھنا منات میں تیری, آقا دیا نعتاں مدنی دیا نعتاں ساڈیاں نیک کمایاں نے, اونچیاں شاناں مالک آپ عطایاں نے. اللہ تعالیٰ دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل اطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين واخر دعوانا